جان دیو نا ان آیتاں دا قرآن پاک دے اندر اللہ نے نازل کیوں کیتا ہے؟ جان دے سن وقت آئے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت مشکل آ جائے گی، پریشانی آ جائے گی، ایسیاں پریشانیاں آن گیا کہ جتو کوئی راستہ بھی نظر نہیں آئے گا۔ ان آیات دا ذکر کرے میں اللہ پاک راستے بنا دے مانگا، میں اللہ پاک آسانیاں کر دے مانگا۔ آؤ ذرا قرآن دکھاں دا علاج ہے، قرآن تیرے دلاں دا علاج ہے۔ آج تیرا دل بیمار ہو جاوے نا، آج تیرے دل نو روگ لگ جاوے، آج تیرا دل اداس ہو جائے، اللہ دے قرآن دا تر مطالعہ کر، اللہ دا قرآن پڑھ، اللہ تیرے دکھ دور کرے گا۔ فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اے ایمان دا دعویٰ کرن والے ہو، اللہ نو منن والے ہو، تی اللہ دے نبی نو تسلیم کرن والے ہو، اللہ خود اعلان کر کے کہہ رہا ہے جدو تیرا دل بیمار ہو جاوے نا، جدو تیرے دل سے اداسیاں چھا جانے، آ قرآن پڑھ، تیرے دلاں دیاں میں روگاں دور کر دے مانگا، تیرے دلاں دیاں بیماریاں دور کر دے مانگا۔ آ قرآن نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔